الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وكريمنا وشفيعنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على من الشاهدين والشاكرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ
جمعۃ الوداع رمضان المبارک دا آخری جمعہ، سعادت اور عظمت رفت والا دن، اور اس سعادت والے مہینے دا آخری جمعۃ المبارک اپنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ذوق و شوق دے نال، محبت اور پیار پریت عقیدت دے نال محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام بڑھ چڑھ کے محبت دے نال ذوق شوق دے نال پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نور اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے سرکار ہیں ایسا نہیں کوئی، جیسے میرے سرکار ہے۔ جنوں یقین ہے ساڈی سرکار ورگا کوئی نہیں، او آکھے گا جیسے میرے سرکار ہے ایسا۔ تھوڑا جہا ہور بلند آواز نال بولو، جیسے میرے سرکار ہے ایسا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے سرکار ہے۔ اعزاز یہ حاصل ہے تو حاصل ہے زمیں کو، اعزاز یہ حاصل ہے تو حاصل ہے زمیں کو، افلاک پہ تو گنبدِ خضرا نہیں کوئی، افلاک پہ تو گنبدِ خضرا نہیں کوئی، اب میری نگاہوں میں اے ظرف نظر دیکھ، مگر دیکھ ادب سے، ظرف نظر دیکھ مگر دیکھ ادب سے، سرکار کا جلوہ ہے بھائی تماشا نہیں کوئی، سرکار کا جلوہ ہے تماشا نہیں کوئی، جیسے میرے سرکار ہیں ایسا نہیں، مل کے آنکھوں نہ، جیسے میرے
سرکار ہیں، ایسا نہیں کوئی اب میری نگاہوں میں۔ یہ طور سے کہتا ہے شب میرا، یہ طور سے کہتا ہے اب تک شب میرا کہ سرکار کا جلوہ ہے، تماشا نہیں کوئی سرکار کا جلوہ ہے، تماشا نہیں کوئی اب میری نگاہوں میں۔ بھئی آنکھوں نہ مل کے اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میرے سرکار ہیں، ویسا ایسا نہیں کوئی جیسے میرے سرکار ہیں۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مصدر کائنات صدر بزم کائنات جان کائنات جانے دو جہان کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے بعد نہایت واجب القدر انتہائی معزز اور محترم بزرگ حضرات، نوجوان ساتھی اور بچوں، حاضرین عزیز شام رمضان المبارک دا بابرکت مہینہ، اس بابرکت مہینے دا بابرکت آخری عشرہ اور اس بابرکت آخری عشرے دا بابرکت آخری جمعۃ المبارک جمعۃ الوداع، اے رمضان شریف دا مہینہ ساری طرف اللہ دا مہمان مہینہ مہمان بن کے آیا سی۔ وہ لوگ خوش نصیب نے جنہاں نے اس مہمان مہینے دا تقدس ادب تے احترام کیتا، وہ لوگ بڑے نصیباں والا نے جنہاں نے اس رمضان المبارک دے مہینے دے اندر روزیاں دا اہتمام کیتا، نماز پنجگانہ نماز تراویح دا اہتمام کیتا۔ کدی اپنی صفحہ دے اندر جاتی مار کے ویکھو کہ کتنے او لوگ نے جڑے پچھلے سال اس رمضان شریف دے مہینے دے اندر موجود سن تے اج موجود کوئی نہیں۔ یہ رحمت والا مہینہ انہاں دی زندگی دے اندر دوبارہ انہاں نو نصیب نہیں ہویا۔ تو چاہیے تے اے سی کہ اسی اس موقع نو غنیمت جاندے ہویاں کہ ہورے اگلے سال اے بابرکت مہینہ نصیب ہووے نہ ہووے، اس سال اس مہینے دے اندر اپنے گناہاں نو بخشوا لئیے، اپنے رب تے رسول نو راضی کر لئیے، اللہ دی بارگاہ دے اندر گریہ و گزاری کر کے گڑ گڑا کے اپنے گناہاں دی معافی منگ لئیے۔ یقیناً وہ لوگ خوش نصیب نے جنہاں نے اس بابرکت مہینے دیاں پر نور راتاں نو جا کے اپنے رب نو راضی کیتا ہے۔ اللہ تعالی انہاں لوگاں دی نماز روزے، انہاں دے حج زکوٰۃ صدقہ و فطر اللہ تعالی اپنی عظیم بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جڑے دوست اس تو غفلت اس مہینے نو غفلت دی حالت دے اندر گزار گئے، اللہ تعالی انہاں نو آئندہ اگلے سال اے بابرکت مہینہ نصیب فرمائے اور اس مہینے دے اندر اپنی بخشش کران دی توفیق عطا فرمائے۔ برادران اسلام توجہ بے کرو میرے آل، آیت کریمہ قرآن مجید دی سورۃ بقرہ دی تلاوت کرنے دے شرف حاصل کیتا ہے۔ اللہ تعالی نے فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ تبارک و تعالی اس آیت کریمہ دے اندر
کفار مکہ تے کافراں نوں چیلنج فرما رہے ہیں. اللہ تعالی چیلنج کر رہے ہیں کفار نوں، ابو جہل، عتبہ، عتیبہ تے شیبہ، انہاں سارے کافراں نوں اللہ تبارک و تعالی چیلنج کر رہے ہیں. چیلنج اللہ تبارک و تعالی کس بات دا کر رہے ہیں؟ کونین والی صلی اللہ تعالی علیہ وسلم نے جس ویلے فرعون دی چوٹیاں تے کھڑے ہو کے اعلان نبوت فرمایا نا، تے سارے کفار مکہ جمع ہو گئے. ابو جہل، عتبہ، عتیبہ، شیبہ تے دیگر سارے چودھری کافر کٹھے ہو گئے. انہوں نے آپس کے اندر مشورہ کیتا کہ اسی محمد صلی اللہ علیہ وسلم نو بلائیے، انہوں نے بلائیے تے انہوں دے نال گل بات کریے کہ بھئی تو کیویں نبوت دا دعویٰ کر رہا ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے بلایا گیا. ابو جہل کہنے لگا محمد تو کہنا ہے میں سچا نبی ہاں تے آخری نبی ہاں، آخری نبی ہاں، تو کہنا ہے میں سچا بھی ہاں. تے ابو جہل کہنے لگا محمد جے دی تو نبی ہے بھائی توجہ کرو، میرے جنریٹر چلے آئے نہ بھی چلے تے تھوڑی دیر بعد لائٹ آ جانی، جے نہ بھی آئی تو حضور دا ذکر سن کے انشاءاللہ دل شاد ہو جائے گا. سارے میرا رکھو محبت نال بولو سبحان اللہ. وہ کہنے لگا محمد جے اللہ نے آخری نبی بھیجنا ہوندا، جے اللہ نے نبی آخری بنانا ہوندا، پھر تینوں عبداللہ دے یتیم بچے نوں بھی نبی بنانا. جے اللہ نے نبی بنانا ہوندا تے پھر ساڈے ورگے کدی چودھری نوں نبی بناوندا. اللہ نے عبداللہ دے یتیم پتر نوں کیوں نبی تے آخری نبی بنا کے بھیجے آئے؟ اللہ نے کیوں نبی بنا کے بھیجے آئے تینوں؟ تے ابو جہل کہنے لگا بھلا دس تیرے تے شے کیڑی ہے؟ جویں تو ہے اوویں میں ہاں. بولو سبحان اللہ. ابو جہل کہنے لگا جویں تو ہے اون جی میں ہاں، تیرے چ میرے فرق تے کوئی نہیں نا. اج بھی کچھ لوگ انجی کہندے نے کہ جویں اسیاں اوویں کملی والا سی، جویں اسیاں اوویں کملی والا سی. ابو جہل نے تے کفار مکہ نے اے سوال کیتا تے ادھری قدرت کناں نے سماعت فرمایا. تے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا میرے یار نو اپنے ورگا آکھن والے آ، میرا یار دا اشارہ کرے تے چند دے دو ٹکڑے ہو جاندے نے. انگلی دا اشارہ کرے تے چند دے دو ٹکڑے ہو جاندے نے. اے درخت نو پیغام بھجواوے تے درخت اپنی جڑاں اکھیڑ کی دی بارگاہ دے اندر حاضر ہو جاندا ہے. اللہ فرمان لگا اے میرے یار نو اپنے ورگا آکھن والے ہو، اے تے حکم دے تے پتھر بھی دے آکھے تے کلمہ پڑھنا شروع کر دیندے نے. پتھر بھی دے آکھے تے کلمہ پڑھنا شروع کر دیندے نے. اللہ تبارک و تعالی نے فرمایا ابو جہل میں تینوں اے نہیں کہندا چند توڑ کے وکھا، اے نہیں کہندا سورج موڑ کے وکھا، اے نہیں کہندا درختاں نوں توڑ کے وکھا، تے اے نہیں کہندا پتھراں تو کلمے پڑھا کے وکھا. اے نہیں کہندا کہ تو سارے معجزے کر کے وکھا. اللہ نے ارشاد فرمایا بس ایک کم، ایک گل او پوری کر کے وکھا جڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اندر میں او صفت پیدا فرمائی. اللہ نے کہ فرمایا کہ میرا یار تے اشارے کرے تے چن ٹوٹ جاوے، بلاوے تے درخت اپنی جڑاں اکھیڑ کے حضور دی بارگاہ دے اندر آ جاوے، تے او اگر آنکھیں تے ڈبیا سورج بھی واپس موڑ کے لے کے آوے، پتھراں تو کلمے بھی پڑھاوے، گنگیاں کو گلاں بھی کراوے. فرمایا میں تینوں نہیں کہندا کہ تو گنگیاں کو گلاں بھی کرا، پتھراں تو کلمے بھی پڑھا، تو چن بھی توڑ تے تو درختاں نوں بھی توڑ. فرمایا بس ایک کام کہنا وا. وہ کام کیڑا ہے؟ پڑھو قرآن جی تسی بولو سبحان اللہ. اج نہیں بھائی آخری جمعۃ المبارک ہے، پورے رمضان شریف میں تنوں نہیں چھیڑیا تے انشاءاللہ اے رمضان شریف دا آخری جمعۃ الوداع انشاءاللہ یادگار رہ جائے. اگلے سال رمضان شریف دے مہینے تک اس مسجد دیاں دیواراں دے وچوں سبحان اللہ دی آواز گونجدی رہ جائے. انج بولو سبحان اللہ. اللہ تبارک و تعالی نے فرمایا بس ایک کام کر کے دکھا. کیڑا کام ہے؟
परवरदिगार ने इरशाद फरमाया व इन कुंतुम फी रैबिन मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फअतू बिसूरतिन मिन मिस्लिही वदऊ शुहदाअकुम मिन दूनिल्लाहि इन कुंतुम सादिकीन। परवरदिगार ने इरशाद फरमाया मेरे यार दी शान है। अल्लाह ने फरमाया मेरे यार दी शान है, उंगली दा इशारा करे चन टुट जाता है। परवरदिगार ने फरमाया मेरे यार दी शान है, दरख्त नू हुक्म करे, दरख्त अपनिया जड़ा उखेड़ के उदी बारगाह दे अंदर हाजिर हो जाता है। अल्लाह फरमाया मेरे यार ते उंगलियां उठाण वाले हो, फरमाया मेरा यार दुआ करे डुबिया सूरज वापस पलट आंदा है। बोलो सुभान अल्लाह। परवरदिगार ने फरमाया मेरा यार हुक्म देवे, पत्थर भी मेरे यार दे हुक्म ते कलमा पढ़ना शुरू कर देते हैं। अल्लाह ने फरमाया अबू जहला मेरे यार अपने वर्गा आखण वाले। अल्लाह ने फरमाया मैं ये नहीं कहता तू भी दरख्तां नू तोड़। अल्लाह फरमाया मैं ये नहीं कहता तू भी पत्थरों तो कलमे पढ़ाओ। फरमाया मैं ये नहीं कहता तू भी चन तोड़ के विखा। फरमाया मैं ये नहीं कहता तू भी सूरज मोड़ के वेखा। अल्लाह ने फरमाया इको काम कहना वा। अल्लाह ने फरमाया अबू जहला जदों मेरा यार बोले फिर कुरान बनता है। जे तू मेरे यार वर्गा बनना चाहना है फिर मेरे यार वर्गा बोल के ते वेखा। बोलो सुभान अल्लाह। फरमाया ए नहीं कहता कि तू ए काम करके विखा, बस एक ही काम करके विखा। मेरा यार जदों बोले ना व इन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फ़अतू बिसूरतिन मिन मिस्लिही। फरमाया मेरे यार जदों बोले रब दा कुरान बन जाए मेरे यार वर्गा मिठा बोल के तवे खा। यार बोलो सुभान अल्लाह। मेरे यार वर्गा मिठा बोल के तुम्हें खा। मुफ्ती अहमद यार खान नईमी गुजराती रहमतुल्लाहि ताला अलैह आप जिस वेले तफसीर करने वास्ते आए आपने अपनी तफसीर नईमी दे अंदर बड़ा मिठा दिया तर्जमा फरमाया। अल्लाह ने इरशाद फरमाया व इन कुंतुम फी रैबिन मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फअतू बिसूरतिन मिन मिस्लिही वदऊ शुहदाअकुम मिन दूनिल्लाह इन कुंतुम सादिकीन। मुफ्ती अहमद यार खान नईमी गुजराती रहमतुल्लाह अलैह फरमाते ने ये जड़ी सूरत बयान की जा रही है मुफ्ती अहमद यार खान नईमी गुजराती फरमाते ने ये सूरत कोई कुरान की सूरत नहीं बल्कि ते सोने की सूरत की गल की जा रही। अल्लाह फरमा रहे हैं अबू जहला भला इंज दी को सूरत ते ढूंढ के लिया जड़ी जदों बोले रब दा कुरान बनदा। बोलो सुभान अल्लाह। मैं मेरे यार गरगा मिठा कोई बोल के तो विखाओ। ये तो सारिया शाना दियाँ शाना एक पासे रह गई ना, बस एक काम करके विखा दो। जदों मेरा यार बोले तो मेरा कलाम मेरा कुरान बन जाए मेरे यार वर्गा बोल के विखा दो। मेरे यार वर्गा बोल के विखा दो ताइयों तो मैं पढ़िया करना वा ओदी बोली रब दी बोलिए गुफ्तार दिया क्या बातां ने ओदी बोली रब दी बोलिए गुफ्तार दिया क्या बातां ने किरदार नबी
تلوار دیاں کیا باتاں نے۔ اللہ نے فرمایا میرے یار ورگا میٹھا بول کے تے دکھاؤ۔ فرمایا میرا یار جدوں بولے، میرا یار جدوں بولے، میرا یار جدوں بولے میرا کلام بندا ہے۔ ایک میں اپنا چھوٹا جہا بچہ 9 سال دا میرے آقا دی بارگاہ دے اندر لے کے آ گئی، ہاتھ بن کے عرض کیتی کملی والیا، تسی سبحان اللہ ایک دفعہ گھر جا کے ضرور بولے آج بھائی۔ ہاں سبحان اللہ بولنے دے نال بندہ کوئی شہید نہیں ہو جاندہ، جے ہو بھی جائے تو پھر رمضان شریف دا مہینہ تے نال روزہ بھی رکھے ہویا تے سبحان اللہ کہنے نال شہید ہو گیا تے انشاءاللہ جنت تے ضرور ملے ہی ملے۔ محبت نال ذرا للکار کے بولو نا سبحان اللہ، ہو روچا بولو سبحان اللہ۔ مائی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آ کے حاضر ہوئی، 9 سال دا بچہ میرے آقا دی بارگاہ دے اندر لے کے آئی، ہاتھ بن کے عرض کر دیے لجپالا 9 سال دا پتر اج 9 سالہ دا ہو گیا ہے، اے میرا پتر میری ٹیڑی کمر دا سہارا ہے، میری اکھاں دا تارا ہے، اپنی بہناں دا سہارا ہے، اپنے باپ دے دل دا سہارا ہے، میری اکھاں دا چین ہے۔ کہن لگی کملی والیا اج 9 سال دا ہو گیا ہے، میں بلا بلا کے تھک گئی ہاں، میرے نال گلاں نہیں کردا، ادیاں بہناں بلا بلا کے تھک گئیاں نے، اپنی بہناں دے نال بھی گلاں نہیں کردا۔ عرض کیتی کملی والیا ایدا باپ اینو بڑا پیار کردا ہے، ایدا باپ اینو بلا بلا کے تھک گیا ہے، اپنے باپ دیاں گلاں دا جواب نہیں دیندا۔ کہن لگی سونیا لگدا ہے گنگا ہے، کہن لگی کملی والیا کرم فرما دیو، مہربانی فرما دیو، دعا فرما دیو، نوجوانوں بھٹا نواب والیوں اس مائی دے عقیدے تو قربان جاواں۔ او مائی اپنے پتر دی آواز لین واسطے کعبے چ نہیں گئی، کملی والے دی بارگاہ دے اندر آئی۔ اس مائی نو بھی پتا سی کہ کملی والے عطا نہ کیتا پھر کعبے والا کدوں عطا کرن لگائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے گورے گورے ید اللہ والے ہاتھ، انہاں ہتھاں دے بارے اللہ نے فرمایا یدُ اللہ فوق ایدیہم، دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھ آکھے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے گورے گورے ید اللہ والے ہاتھ بچی دی تھوڑی دی نیچے رکھے، میرے آقا نے فرمایا بولدا نہیں، میرے آقا نے فرمایا بولدا نہیں، نالے میرے آقا نے فرمایا چل ہن بولیا کر۔ حضور نے انہا فرمایا بچے نے گلاں کرنیاں شروع کر دتیاں، بچے نے گلاں کرنیاں شروع کر دتیاں، ماں نے پھڑ کے سینے دے نال لگا لیا، رو کے کہندی ہے پترا 9 سال ہو گئے نے تینوں پیار بھی کر دیا، 9 سال ہو گئے نے تینوں بلاندی دیاں، 9 سال تیریاں بہناں بھی تینوں بلاندیاں رہیاں نے، تیرا باپ بھی بلاندا رہا ہے، 9 سال دی اندر ایک بار بھی ساڈی گل دا جواب نہیں دیتا۔ کملی والے نے ایک واری بلایا ہے، سونے دے بلاؤن تے گلاں کرنیاں شروع کر دتیاں نے۔ اس بچے دے ایمان تو صدقے جاواں، رو کے کہن لگا اماں جے سچ پوچھنی ہے اج تک محمد ورگا مٹھا تے بلایا ہی کسے؟ بولو سبحان اللہ۔ فرمایا سچ دساں تا اج تک کملی والے دے ورگا مٹھا تے بلایا ہی کسے نہیں۔ اللہ نے فرمایا میرے یار ورگا مٹھا بول کے تا وکھاؤ، وہ جدوں بولے قرآن بندا ہے، جدوں بھی بولے
قرآن بنتا ہے اتنیاں مٹھیاں بولیاں کردا ہے اتنیاں مٹھیاں بولیاں کردا ہے عارف کڑی رحمت اللہ تعالی علیہ آپ دی روح تڑپ گئی آپ دا قلم اٹھ گیا آپ نے ارشاد فرمایا ککھ سواد نا اے مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں پر اینا ساریاں چیزاں نالو اے گلاں نبی دیا مٹھیاں اینا ساریاں چیزاں نالو اے گلاں نبی دیا مٹھیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بولی اتنی مٹھی ہے حضور بولنے ہی اتنا مٹھا نے کہ جدوں بھی بولن رب دا قرآن بندا ہے رب دا قرآن بندا ہے مسلمانوں گھر بچہ پیدا ہوئے نا تے پہلی باری گلاں کرنیاں شروع کرے تے ماں تے پیو نو بڑے چاہ ہوندے نے نہیں بول دے سبحان اللہ آج فی سبیل اللہ بولو سبحان اللہ آپ محبت نال بولو ایک باری سبحان اللہ بچہ پہلی دفعہ گلاں کرنیاں شروع کرے نا تے ماں تے پیو تے بہناں بھائیاں نو بڑے چاہ ہوندے نے بڑا پیار آندا ہے ہائے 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 پر جدو کملی والے نے پہلی باری گلاں کرنیاں شروع کیتیاں نا تے قربان جان والی ماں کول ہی کوئی نہیں اماں حلیمہ دے گھر پرورش پہ کردے نے قربان جان والی ماں کول ہی کوئی نہیں صدقے جان والا باپ پہلے ہی دنیا تو ٹر گیا ہے بلہاری جان والیاں بہناں کوئی نہیں کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے عرض کی یا اللہ جدو بچہ گلاں کردا ہے اودی ماں قربان جاندی ہے ادا باپ بھی قربان جاندا ہے اودیاں بہناں قربان جاندیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے عرض کی یا اللہ میری تے قربان ہو جان والی ماں کوئی نہیں صدقے ہو جان والا باپ بھی دنیا تو ٹر گیا ہے بلہاری جان والیاں بہناں کوئی نہیں اللہ نے اپنے محبوب تے قرآن نازل فرما دیتا پروردگار نے فرمایا وقیلی یا ربی ہؤلاء قوم لا یؤمنون پروردگار نے فرمایا سنیا کی ہویا دے قربان ہو جان والی ماں کوئی نہیں صدقے جان والا باپ کوئی نہیں بلاری جان والیاں بہناں کوئی نہیں اللہ فرمایا سنیا وقیلی سونیا ایک باری بول دے صحیح میں سارا جگ قربان کر دیواں فرما ایک باری بول کے تو دکھا میں سارا جگ قربان کر دیواں گا نوجوانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان بڑی براؤن برائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے قرآن مجید نازل ہویا اے لا ریب کتاب نازل ہوئی نوجوانوں عرب دے اندر کنے لوگ عربی موجود سن کنے عربی لوگ موجود سن جڑے تے اس عربی زبان نو جان دے سن او کافر بڑے بدبخت سن جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام قرآن دی آیتاں سنا دے سن کہندے سن محمد تو سچا ہے اے ایتاں جھوٹیاں نے ایڈے بدبخت سن کہندے سن محمد تو سچا ہے اے جڑیاں ایتاں سنا رہے ہیں اے جھوٹیاں نے ایڈے بدبخت سن تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ نے فرمایا کہ میرے یار دا مقابلہ کرنے والے ہو عربی زبان تواڈی بھی ہے مادری زبان ہے اس سے طاقت رکھ دے ہو
جے تے تسی کہندے ہو نا کہ اے محمد معاذ اللہ اے کوئی شاعری کردا ہے یا انہیں کوئی جادو کیتا ہے، پھر اللہ نے فرمایا بصورت من مثلہ، پھر اس قرآن دی آیت دی طرح ایک آیت لا کے دکھاؤ، ایک آیت لا کے دکھاؤ۔ نوجوانوں ابو جہل عربی زبان دے اتے طاقت تے قدرت رکھن والا بڑی کوشش کر لئی، قرآن ورگی ایک آیت بھی نہیں لکھ سکیا، قرآن دی ایک آیت نو بھی سمجھ نہیں سکیا۔ پتہ لگ گیا عربی زبان دا مالک ہون دی وجہ تو بندہ قرآن نہیں سکھ سکدا، بلکہ محمد دا غلام بن جائے، پھر حبش دا کالا بلال ہوئے، سارا قرآن سکھ جانا۔ عربی ہون دے نال قرآن نہیں سکھیا جا سکدا۔ اگر سچا عشق محمد دا سینے چ آ جائے نا، پھر باویں عربی نہ بھی ہوئے حبشی ہوئے، سارا ہی قرآن سمجھ آ جاندہ ہے، سارا قرآن سمجھ آ جاندہ ہے۔ نوجوانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام جس ویلے میں قرآن مجید دا مطالعہ کیتا نا، ہن قرآن تے کملی والے دا فرمان، بولو سبحان اللہ۔ قرآن جدوں جدوں نبی پاک بولے ادوں ادوں رب دا قرآن بنیا، رب دا فرمان بنیا۔ تے اس قرآن نو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال کنی محبت ہے۔ نوجوانوں جس ویلے میں قرآن مجید پڑھیا، میں قرآن مجید دا مطالعہ کیتا، نوجوانوں قرآن مجید دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زلف دا ذکر بھی قرآن مجید اندر ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دیا اکھاں دا ذکر بھی قرآن مجید دے اندر ہے، مازاغ والیاں اکھاں دا بھی ذکر قرآن مجید دے اندر ہے، والبصر دے سرمے دا بھی ذکر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا قرآن دے اندر ہے، میرے آقا دے گورے گورے اللہ والے ہتھاں دا بھی ذکر قرآن دے اندر ہے، میرے آقا دے ہوٹھاں دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دی یوہاں والی زبان دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بدوہا دے مکھڑے دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دی گردن دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے سینے دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دی کان مبارک دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے قدم مبارک دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ٹور دا ذکر بھی قرآن دے اندر ہے۔ نوجوانوں میرے آقا دی ماں دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے باپ دا ذکر بھی قرآن دے اندر ہے۔ نوجوانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اولاد دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے یاراں دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے اہل بیت دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دین دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے اسلام دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دی تبلیغ دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے مکے دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دے مدینہ دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دی ٹور دا ذکر بھی قرآن دے اندر ہے۔ نوجوانوں میرے آقا دی ازواج دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے آقا دی تلوار دا ذکر بھی قرآن دے اندر ہے۔ مقدی مکا دے ماں اللہ فرمایا قرآن مجید دی تلاوت کری جا، جو جو سورتاں پڑھی جاوے گا میرے آقا دی صورت نظر آندی جاوے، بولو سبحان اللہ۔ فرمایا قرآن دی تلاوت کری جا، جو جو انہوں پڑھدا جاوے گا حضور دا چہرہ نظر آ جاوے گا، حضور دا چہرہ نظر یاد آوے گا۔ یہ او لا ریب کتاب ہے جدے اندر اللہ تبارک و تعالی نے ساری دنیا دا ساری کائنات دا علم اس قرآن دے اندر رکھ دیتا ہے۔ اور اج کچھ لوگ اور کچھ دوست اے عذر بیان کر دینے کہ میں ہن بڑا ہو گیا تے میں بچپن وچ قرآن نہیں پڑھیا تے ہن نہیں پڑھ سکدا۔ یہ میری گل انہاں کناں دے نال نہیں بلکہ دل دیاں کناں دے نال کھول کے انہاں کناں نو کھول کے سماعت کرے آ دے۔ کہندے نے میں بڑا ہو گیا تے میں قرآن ہن نہیں پڑھ سکدا۔ بلا اے تے دسو ابو بکر صدیق، عمر، عثمان، علی، طلحہ تے زبیر نے بچپن وچ قرآن پڑھیا سی؟ جدوں انہاں تے قرآن نازل ہویا اس ویلے تے انہاں دیاں ادیاں عمرہ گزر گئیاں سن، تے اج ساڈے کول کیویں عذر اے ہے کہ میں بڑا ہو گیا تے میں ہن نہیں پڑھ سکدا۔ قرآن دا علم دی حاصل کرن واسطے عمر دی کوئی حد نہیں،
تسی بڑھیپے دے اندر آ گئے ہو، اس قرآن دے نال محبت تے لو لگاؤ، یہ قرآن تواڈے سینے دے اندر سما جاوے گا۔ اس قرآن دے نال محبت کرو۔ اللہ نے فرمایا کل صغیر و کبیر مستتر، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کل فی کتاب مبین ولا رطب ولا یابس الا فی کتاب مبین، فرمایا ہر چھوٹی تے ہر بڑی چیز دا ذکر، ہر تر اور ہر خشک چیز دا ذکر، کل فی کتاب مبین، ہر چیز دا ذکر اس قرآن مجید دے اندر رکھ دیتا گیا۔ ہر چیز دا علم قرآن دے اندر ہے۔ اسی کیوں دائیں بائیں ٹھوکرا کھا رہے ہیں؟ اسی کیوں دائیں بائیں ٹھوکرا کھا رہے ہیں؟ انہوں نے قرآن دے نال محبت کی تھی، انہوں قرآن دے نال محبت کی تھی، پیار کیتا، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے زمانے میں تارک قرآن ہو کر۔ وہ زمانے دے اتے معزز سن کیونکہ انہوں نے قرآن دے نال محبت کی تھی سی۔ اسی اج ذلیل اور رسوات اور خار در بدر دیاں ٹھوکرا کھا رہے ہیں اس وجہ تو کہ اساں قرآن نو چھوڑ دیتا ہے۔ میرے دوستو قرآن دے نال لو لگاؤ، قرآن دے نال محبت کرو۔ اس قرآن آج اساں قرآن نو استعمال کر دیاں تے صرف اور صرف عدالتہ دے اندر جھوٹیاں قسماں چکن واسطے۔ آج اساں کدی اے خیال نہیں کیتا کہ انہوں کھول کے پڑھنا بھی ہے۔ کدی اپنے گھرہ دے اندر جاتی مارو نہ تے کہ قرآن مجید دے اتر خلاف جڑا پیا ہے او دے اتر منا مٹی جمع ہو گئی ہے۔ کدی اتنی فرصت نہیں ملی کہ میں قرآن مجید کھول کے ادی زیارت ہی کر لواں، انہوں کھول کے پڑھ ہی لواں، ادی میں تلاوت ہی کر لواں، ویکھ تے لواں اللہ کی پیغام مینوں بھیج رہا ہے، اللہ کیڑا پیغام دینا چاہتا ہے۔ نوجوانوں قرآن دی طرف آؤ، قرآن دے نال محبت کرو۔ قرآن ہی ادب سکھاندا ہے، قرآن ہی دے اندر ہر چیز دا علم موجود ہے، قرآن ہی دے نال لو لگاؤ۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ دو چیزاں نو ہمیشہ یاد رکھیا دے۔ عرض کیتی کیڑیاں؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک موت نو یاد کر دے رہا دے تے ایک قرآن پڑھ دے رہا دے۔ ایک موت نو یاد کر دے رہا دے اور ایک قرآن پڑھ دے رہا دے۔ نوجوانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں بھی بولے قرآن بنیا، جدوں بھی بولے قرآن بنیا۔ میرے آقا دی شان، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جسم دے ہر ہر عضو دا ذکر قرآن مجید دے اندر ہے۔ بلکہ انج پڑھیا کرنے وا یا مصطفیٰ خیر الورا تیرے دیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا، آقا تیرے دیا۔ بھائی کنوں ایک منٹ تو مکمل پورا ٹائم دیتا جائے گا، پورا ٹائم دیتا جائے گا۔ یا مصطفیٰ خیر الورا، یا مصطفیٰ خیر الورا تیرے دیا، سارے بولو بھئی تیرے دیا۔ آخری جمعہ رمضان المبارک دا اور جمعۃ الوداع اے بابرکت مہینہ ساڑھے کل الوداع ہو کے جا رہے ہیں۔ پیغام کی دینا ہے؟ یا مصطفیٰ خیر الورا، آقا تیرے دیا۔ ہوں انج نہیں پڑھنا بھی آقا تیرے دیا، این اپنا سجا ہاتھ اٹھانا ہے جنہوں یقین ہے کہ ساڑھے نبی ورگا ہور او آکھے گا، این سجا ہاتھ اٹھا کے یا مصطفیٰ خیر الورا تیرے دیا۔ ہاتھ بلا اٹھاؤ اپنے اپنے جنہوں اپنے نبی دے سچا ہون دا یقین تے ایمان ہے۔ ہوں ہاتھ نیچے نہیں کرنا تے مل کے پڑھنا ہے یا مصطفیٰ خیر الورا تیرے دیا۔ ماشاءاللہ گونج پا دو یا مصطفیٰ خیر الورا تیرے دیا کوئی نہیں، کلوں کا تیرے دیا، تیرے دیا۔ میں ویکھیا آدم علیہ السلام، آدم صفی اللہ نے، ابراہیم خلیل اللہ نے، نوح نجی اللہ نے، اسماعیل ذبی اللہ نے، سلیمان نبی اللہ نے، داؤد خلیفت اللہ نے، موسیٰ کلیم اللہ نے، عیسیٰ روح اللہ نے، پر سنیا کنوں کا تیرے دیا، تیرے
پا دیو نہ کنوں کوا تیرے دیا اگلے سال مسجد دیاں دیواراں دے وچوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نعتاں گونجدیاں رہ جان کنوں کواں تیرے دیا آقا تیرے دیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے دیا حضرت نوح علیہ السلام اللہ نے فرمایا نوح جڑے تیرے منن والے نے انہوں کشتی دے اندر جمع کر لو پانی دا عذاب آن والا ہے مسلمانوں پانی دا عذاب آ گیا 3 مہینے عذاب رہا نوح علیہ السلام دی کشتی پانی تے تردی رہی نوح علیہ السلام نے پڑھیا بسم اللہ مجریہا ومرساہا الا ربی لغفور رحیم اللہ تبارک و تعالی نے نوح علیہ السلام دی کشتی نو عذاب تو محفوظ فرما دیتا نوجوانوں ذرا توجہ دے نال گل سنیا دے اپنے دل تے ہاتھ رکھ کے گل سنیا دے نوح نے سارا قرآن نہیں پڑھیا نوح نے ساری بسم اللہ بھی نہیں پڑھی نوح نے پڑھیا صرف بسم اللہ نوح نے صرف بسم اللہ پڑھیا اللہ نے عذاب تو بچا دیتا سارے قرآن دے نال محبت کر کے جا دوزخ دے عذاب تو محفوظ رہ جاوے ہونا کھونا کنوں کواں تیرے دیا آقا تیرے دیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے دیا نوجوانوں یہ تو قرآن مجید دی شان ہے نا ہن تھوڑی جی اے سماعت کر لو جڑا قرآن پڑھ دے اللہ تعالیٰ انہوں اجر کے عطا فرما دے حضرت عیسیٰ علیہ السلام سفر تے جا رہے تے قبرستان دے وچوں گزرے تے ویکھیا ایک قبر تے عذاب ہو رہا ہے سفر تے جا رہے گزر گئے جدو واپس آئے تے ویکھیا او قبر والا پہلے عذاب دے اندر مبتلا سی تے ہن جنت دیاں سینا پیا کردا ہے سبحان اللہ تھوڑی جی ہور بولو بنا تھوڑا جا ہور مٹھا بولو تو انہوں نظر نہ لگ جائے گا ہاں ماشاءاللہ اچھا بولو سبحان اللہ نوح علیہ السلام گزرے تے او بندہ جنت دیاں پیاں سیرا کردا عرض کیتی یا اللہ جدوں گزریا ساں تے عذاب دے اندر مبتلا سی جدوں واپس آیا تے جنت دے مزے پہ لٹدا ہے پروردگار نے ارشاد فرمایا اے روح اللہ اے میرے نبی اللہ نے فرمایا اے عیسیٰ علیہ السلام جس ویلے شخص فوت ہویا ساری زندگی گناہ کردا رہا ہے ساری زندگی نافرمانیاں کردا رہا ہے جدوں فوت ہویا اس شخص دے گھر دے اندر بچی دی پیدائش دا ویلا سی میں اس شخص نو پتر عطا کیتا جدوں بچہ گلاں کرن جوگا ہویا اودی ماں نے اودہ دامن پکڑیا اودی ماں مدرسے دے اندر لے کے آ گئی جس ویلے بچے نے پہلی دفعہ پڑھیا بسم اللہ الرحمن الرحیم اللہ نے فرمایا عیسیٰ بچے نے زمین دے اتے میرا نام لے آئے ہن ایدے باپ نو زمین دے نیچے عذاب دین لگیا میں نو شرم آوندی اس قرآن دی شان ہے قرآن دی شان ہے کہ بسم اللہ الرحمن الرحیم باپ نے تے عمل کوئی نہیں کیتا بچے نے عمل چنگا کیتا ہے ادھی گھر والی نے ادھی پرورش اچھی کیتی ہے جدو گلہ کرن جوگا ہویا ہے تے انہوں مدرسے چھڑ کے آئیے انہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھیا ہے تے اللہ نے ادھے باپ دی بخشش فرما دیتی ہے اس واسطے جدو اپنی اولادہ تے لکھا روپیہ کالج یونیورسٹیاں دے اندر
میڈیکل آفیسر بنان دے اندر خرچ کر دیو، کو تھوڑا جہا انہاں دا وقت مدرسے تے مسجد دے اندر بھی لگا دیتا کرو۔ جے کدے انج نہ ہوئے کہ باپ دا جنازہ پہ ہوئے تے بیٹا پیچھے کھڑا ہوئے، نہ انہوں نہ وضو دا پتہ ہوئے تے نہ انہوں جنازے دا پتہ ہوئے، اتنا پیسہ لگان دا کیا فائدہ ہوئے گا جدو آخری وقت تواڈی اولاد تواڈا جنازہ بھی نہ صحیح طریقے نال پڑھ سکے، تواڈے غسل دا کفن دفن دا اہتمام ہی صحیح طریقے نال نہ کر سکے۔ اپنے بچیاں نو اس طرف بھی ترغیب دلاؤ اور قرآن دے نال محبت کرو۔ حضرت بشر حافی بہت بڑے ولی گزرے نے اپنے وقت دے، لیکن ولایت دے منصب تو فائز ہون تو پہلے آپ بہت بڑے شرابی سن، اور آپ نے اپنے اس علاقے دے اندر ایک شراب خانہ کھول دیتا سی، جس دے اندر جا کے میں خانے دے اندر جا کے سارے مل کے شراب نوشی کردے سن۔ ایک دن بشر حافی شراب خانے تو واپس آئے نا، ایک گندی نالی او دے اندر قرآن دا ایک چھوٹا جہا ٹکڑا، اچھا بولو سبحان اللہ، قرآن دا چھوٹا جہا ٹکڑا تے نشے دی حالت، ذہنی توازن بھی درست نہیں ہے کیونکہ نشہ ہے، ویکھیا قرآن دا ٹکڑا، دل جگ بگا اٹھا، اندروں حسرت پیدا ہوئی، شراب دی حالت دے اندر وہ ٹکڑا اٹھایا، گھر لے کے آئے، صاف کیتا، خوشبو لگا کے اچھی جگہ تے رکھیا، رات سو گئے۔ وقت دے ابدال تے وقت دے ولی نو اللہ تبارک و تعالی نے نظارہ کرایا، بھائی بشر حافی نو جا کے مبارک دے دیو، میں نو ولایت دا منصب عطا کر دیتا۔ قرآن دے ایک ٹکڑے دے نال محبت کی تھی، اور علماء فرماندے نے کہ حضرت بشر حافی نے کدے پیران دے اندر جتیاں نہیں سی پائیاں، ننگے پیر ہی سفر کر دے سن۔ اور ایک دن لوگاں نے ویکھیا کہ مکے دے اندر اس شہر دے اندر جانوراں نے گوبر تے گند کیتا ہے، تے لوگ بول کے کہنے لگے آج لگدا ہے بشر حافی فوت ہو گیا ہے، بشر حافی فوت ہو گیا ہے۔ تو وجہ کیسی کہ جتھے جتھے بشر حافی چل دے سن جانور اس جگہ تے پیشاب بھی نہیں سی کر دے۔ اللہ دے ولی دا اتنا احترام اور ادب کر دے سن، تے اللہ دے ولی نو ادب تے اشانہ کیوں ملیاں؟ انہیں قرآن دے نال محبت کی تھی، قرآن دے نال پیار کیتا۔ آؤ میرے دوستو، اے رمضان شریف گزر گیا ہے، پتہ نہیں اگلے سال اے بابرکت مہینہ ساری زندگی دے اندر آنا ہے کہ نہیں ہونا۔ میں دعا کرنا کہ اللہ تعالیٰ اس مہینے دے اندر جو کوئی غفلت ہوئی ہے، کوتاہی ہوئی ہے، اللہ تعالیٰ اپنے محبوب دے نالین پاک دا صدقہ معاف فرمائے، اور اللہ تعالیٰ سانو آئندہ رمضان المبارک دا مہینہ عطا فرما کے سانو اپنے گناہ بخشوان دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔